اج دے ڈینہ کو دو نسبتاں ہیں، ایک تے جمعے دے نال نسبت ہے، بئی نبی پاک دی معراج دے نال نسبت ہے۔ جیری رات گزر چکی ہے اے شب معراج ہی کو آکھیا وینے، معراج دی رات آکھیا وینے۔ ہی رات کو اللہ رب العالمین نے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم کو لا مکانت صدوات سارے پردے ہٹاتے اپنا دیدار کروایا ہا۔ سارے پردے ہٹاتے اللہ تعالیٰ نے اپنے محبوب کو اپنا دیدار کروایا ہا۔ معراج ہندے کچھ مراحل ہیں، ہندے کچھ رستے ہیں۔ معراج شروع تھی ہے کعبے تو، نبی پاک مکے دے وچ موجود ہیں، کعبے دے نال گھر ہے، حضرت ام ہانی نبی پاک دی سوت رہن۔ نبی پاک علیہ السلام حضرت ام ہانی دے گھر دے وچ آرام فرما ہیں، اتھوں معراج شروع تھی نہیں ہے، اتھوں معراج شروع تھی نہیں ہے۔ معراج دا پہلا مرحلہ ہے کہ کعبے تو لاتے بیت المقدس تک، کعبے تو لاتے مسجد اقصی تک، یہ پہلا مرحلہ ہے۔ معراج دا دوجا سفر ہے بیت المقدس کنو لاتے زمین تو لاتے پہلے اسمان تک۔ بیا مرلہ تریجا مرلہ ہے یہ 7 آسمانیں دا سفر، 7 آسمانیں دے سفر دے بعد والا 7ویں آسمان کنو بیا ایک مرحلہ شروع تھی نے سدرۃ المنتہا تک۔ سدرۃ المنتہا کنو لاتے والا عرش تک نبی پاک تشریف گھن گئے، والا عرش کنو لاتے اگے لا مکان جتھا کوئی جگہ ہی کہنی، اتھا جتھا یا تے رب دی ذات جان دی ہے یا رب دے حبیب دی ذات جان دی ہے، اتھا اللہ رب العالمین نے اپنے حبیب کو صدوات سارے پردے ہٹاتے اپنا دیدار فرمائے، اپنا دیدار کروائے۔ کعبے تو لاتے بیت المقدس شام دی سرزمین، فلسطین دی سرزمین تک، اے نبی پاک دا سفر ہے۔ ولا بیت المقدس کنو لاتے زمین کنو لاتے پہلے اسمان تک دوجا سفر ہے، دوجے اسمان کنو تریجے اسمان تک، تریجے کنو چوتھے اسمان تے سرکار گن، چوتھے کنو پنجویں تے گن، پنجویں کنو چھویں تے گن، چھویں کنو ستویں تے گن، ستویں کنو اگی تے سدرۃ المنتہا تے گن، سدرۃ المنتہا کنو اگو عرش تے گن، عرش کنو اگو لا مکانہ تے رب نے دیدار کروائے۔ اتنا وڈا سفر ہے۔ ہن ان دا فاصلہ دیکھو، فاصلہ کتنا ہے۔ مکے کنو لاتے شام دی سرزمین تک پہلے جیڑا سفر ہوندا وہ مہینے دا سفر ہا، مہینے دا سفر او ہے۔ زمین کنو لاتے اسمان دا سفر ہے 500 سال دا، زمین کنو لاتے اسمان تک 500 سال دا سفر ہے۔ پہلے اسمان کنو دوجے اسمان تک ولا 500 سال دا سفر ہے، دوجے کنو تریجے تک ولا 500 سال دا سفر ہے۔ 7 اسمان ہیں، اسمانے دا سفر 3500 سال دا سفر ہے۔ 7 آسمان، 7ویں آسمان کنو اگو سدرۃ المنتہا ہے، حضرت جبریل دی جا ہے، حضرت جبریل دی انتہا ہے، حضرت جبریل دا گھر ہے۔ جبریل اگو نہیں ون سکدا، یعنی جتھا جبریل دی انتہا ہے اتھا اللہ دے حبیب دی ابتدا ہے، یعنی جتھا جبریل رک ونے سادہ محبوب ہوں کنو بھی اگی تے سفر کر ویندے۔ تے سدرۃ المنتہا کنو 70,000 پردے، 70,000 حجاب ہیں عرش دے، ہر حجاب دے وچ لکھاں سالیں دا سفر ہے۔ 1 کروڑاں ارباں سالیں دا سفر میرے نبی نے کیتے، لیکن اللہ نے کوئی سفر نہیں آکیا، فرمائے محبوب دی سیر ہے، سفر نہیں آکیا، فرمائے سیر ہے۔ تے لکھاں ارباں کروڑاں سالیں دا سفر ہے۔
اتنا وڈا سفر اتنی جلدی کتنا طے تھے سرکار تشریف گھن گن جن جے ویلے واپس ولے نا دیدار کر دے واپس اندے بیان 9 دفعہ موسیٰ علیہ السلام دے نال بھی ملاقات تھئی ہے 9 دفعہ ملاقات تھئی ہے ولا رب دے کول ویندے رہ گن ولا موسیٰ علیہ السلام دے کول 5 نمازاں موسیٰ علیہ السلام آدھے رہ گن 5 بے کام کرواؤ بیاں کام کرواؤ 50 تو 5 بچن رب نے فرمایا محبوب تہاڈی امت 5 پڑھ سے ثواب 50 دا عطا فرمے سا تہاڈی امت 5 نمازاں پڑھ سے ثواب 50 دا عطا فرمے سا ہن اتنا ارباں خربیاں سالیں دا سفر ہے لیکن نبی پاک علیہ السلام نے کتنا جلدی طے کیتے جنہیں سرکار اللہ دا دیدار کرتے واپس ہے نا وضو پانی دے نال وضو کیتا ہنے وضو والا پانی حالی تک ٹپک دا کھڑا ہا جڑے دروازے تو گزرتے گئے ہن دروازے دے نال دروازے دی کنڈی دے ہوتے میرے نبی پاک دے امامے دا شملہ لگیا ہا کنڈی ہلدی کھڑی ہے جی میں چھوڑتے گئے ہن واپس جو ولین حالی تک کنڈی ہلدی کھڑی ہے جڑے بستر مبارک تو سرکار اٹھی تے گئے ہن بستر حالی تک گرم ہا اتنا خربے سالیں دا سفر کرتے آگن حالی تک یعنی کچھ سیکنڈ گزرے کچھ سیکنڈ دے وچ اتنا سالیں دا سفر کرتے آگن لوگ آدن ایک ہی میں تھی سکدے ایک ہی میں تھی سکدے اربع سالیں دا سفر ہے آج دے جڑے پڑھے لکھے کچھ لوگ ہیں وہ آدن ساری عقل اچ ایک گال نہیں اندی میں کہ عقل اچ کی میں آوے موجزہ آدھے ہوں کو ہے جڑا عقل اچ نہ آوے موجزہ آدھے ہوں کو ہے جڑا عقل اچ نہ آوے اے ساری قدرت نہیں اے رب دی قدرت ہے صدوایا رب نے ہے رب نے فرمایا اگر اعتراض کرنے تے میری ذات دے اتے کر کہ میں اپنے حبیب کو معراج کروائے تے کون ہے جڑا میری ذات دے میری قدرت دے اتے اعتراض کر سکے جڑا میری قدرت دے اتے اعتراض کر سکے او جی کی میں تھی سکدے اے لکھاں کرباں سالیں دا سفر اتنا جلدی کی میں کر رہے ہیں سمجھے جو نہیں اندھی کو سمجھو اللہ رب العالمین دا قرآن ہے اللہ دا نبی ہے حضرت سلیمان علیہ السلام سلیمان علیہ السلام دا ایک امتی ہے وزیر ہے جدا نا ہے حضرت آصف بن برخیہ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا بلقیس دا تخت پیش کرو حضرت آصف بن برخیہ نے اکھ جھپکن کو پہلے پلک جھپکن کو پہلے بلقیس دا تخت جڑا مہینے دا سفر ہا پلک جھپکن کو پہلے بلقیس دا تخت سامنے رکھ دیتے نے مہینے دا سفر ہے لیکن اکھ جھپکن کو پہلے بلقیس دا تخت سامنے رکھ دیتے نے ادو حضرت مولا علی دی ذات ہیں مولا علی جن جے ویلے گھوڑے دے ہوتے چڑھ دے ہن پہلا قدم رکھے نے ہن قرآن پڑھن شروع کرے نے ہن دوجا قدم رکھن کنو پہلے سارا قرآن پڑھ گندے ہن سارا قرآن پڑھ گندے ہن سارا قرآن پڑھ گندے ہن حضرت مولا علی ولی ہیں آصف بن برخیہ بنی اسرائیل دے نبیین دا ولی ہا نبیین دی امت دے وچوں ایک ولی ہا او ولی ہیں اگر ولی دی اے شان ہے تے نبی دی شان دا عالم کیا ہو سے اگر ولی تے امتی دی اے شان ہے تے نبی دی شان دا عالم کیا ہو سے بغداد دی سرزمین دے ہوتے ایک بزرگ راندین حضرت شیخ ابن سکینہ رحمت اللہ تعالی علیہ آپ دا ایک مرید ہا ہندے ذہن دے وچ ایہا گال موجود ہے کہ یار ایک میں تھی سکدے نبی پاک خربے سالیں دا سفر کرتے گئے لیکن واپس جو بلین حالی تک بستر گرم ہا کنڈی ہلدی کھڑی ہے پانی ٹپک دا کھڑا ہا خرباں سالیں دا سفر کرتے گئے کی میں تھی سکدے عقل وچ گال نہیں اندی وسوسے دا شکار ہا لیکن ہندی ڈیوٹی اے ہے کہ شیخ ابن سکینہ رحمت اللہ تعالی علیہ جن جے ویلے جمعے علی دی وہار جمعے دے بیان کرن دے ہن ہوں مرید دی اے ڈیوٹی ہے مسلے چاہتے مسجد دے وچ وچھیندا ہا ہن مسلے دے اوتے آتے اولیاء کرام صوفیاء کرام آتے بہندے ہن جنے نماز پڑھی ونجے ہا مسلے چاہ گندا ہا ہندی اے ڈیوٹی ہے جمعے علی دی وہار ایک دفعہ بازار دے وچ او مرید گئے ون تے مچھلی گھدس مچھلی گھنتے آئے آتے گھر والی کو دیں دے آدھے ہی کو پکا میں جمعے دی نماز پڑھتے واپس ہسوں تے اے مچھلی کھوسو آنا
گھر والی مچھلی پکاون شروع کر دیتے سے شیخ ابن او مرید مسلے چاہتے سے مسجد دی طرف ٹر پہ رستے دے وچ دریا دجلہ آئے وہاں کہ حالی ڈھیر ساری دیر ہے کیوں نہ غسل کر گنا ایک ٹبی مار گنا مسلے کنارے دے نال رکھے سا تے آپ اس دریا دے اندر داخل تے ٹبی مارے سے غوطہ لے سے غوطہ لاون دے بعد جن جے ویلے سر اتے باہر کٹھے سے نہ دریا دجلہ ہاں نہ ہوں دے کپڑے ہاں نہ ہوں دے مسلے ہاں نہ او جا ہے ٹبی ماریا ہستے بغداد دی زمین تے ہاں جنہیں ٹبی مار دے سر چاہتے سے مصر دی زمین تے پہنچا کھڑا ہاں بڑا حیران تھے کہ کیویں میں پہنچ گیا کیویں تھی سکدے بڑا حیران تھے آخرکار کوئی شے طریقے نال اپنے جسم کو ڈھپے سے ڈھپن دے بعد بازار دی طرف ٹر پہ ایک سنار دی دکان تے ویندے ہوندے نال ملاقات تھی ہوندے نال رہندے پریشان بڑا ہوندے یار کیویں ایتھا میں آ گیا خیر ہن زندگی دے گزارنی ہے اس سنار دے نال رہ گئے کچھ عرصے بعد سنار نے اپنی دھی دا نکاح ہوندے نال کر دیتے 7 سال دا عرصہ گزر گئے 7 سال گزر گئے 3 بال بھی ہوندے تھی گئے 7 سالان دے بعد ایک دفعہ او مرید ایک دریا ایک تالاب دے نال گزردا پیا ہوندا دل لا کے ٹبی مارا چاہ غسل کر گنا غسل کرن واسطے ہوں تالاب دے وچ داخل تھے ٹبی مار دے جنے سر چاہتے سے ولا دریا دجلہ دے وچ پہنچا کھڑا اوے مسلے لاتے ہن اوے ہوندے کپڑے لاتے ہن او دریا دجلہ ہا او سرزمین بغداد دی ہے یعنی ولا جو ٹبی مارے زمین مصر دی ہے جنہیں سر چاہتے سے ولا بغداد دی زمین تے آیا کھڑا ہا اور جلدی جلدی ہوں کو یاد ہے کہ ہاں میں 7 سال پہلے ہی جا دے ہوتے دے غوطہ مارے ہم اپنے کپڑے رکھیا ہم حالی تک کپڑے موجود ہیں مسلے لاتے ہیں کپڑے جلدی جلدی پاتے مسلے کو کچھ دے وچ رکھتے مسجد دی طرف ٹر پہ جمعے دی اوہا دیوار ہے جمعے دی نماز واسطے وینا پیا ہا جن نے مسجد دے وچ آئے آدھے مسلے وچا دیتے بڑا پریشان ہا حیران ہا کہ آخر اتنا عرصہ گزر گئے 7 سال دا عرصہ گزر گئے لیکن حالی تک کپڑے موجود ہیں حالی تک مسلح موجود ہے تے حالی تک جمعے دی دیوار ہے خیر نماز پڑھن دے بعد گھر گئے ہوندی گھر والی مچھلی بھی تیار کر چکی ہے مچھلی بھی تیار کر چکی ہے بڑا حیران ہا پریشان ہے کہ تھیا کیا ہے میرے نال مچھلی خیر کھاون دے بعد اپنے پیر دی بارگاہ حاضر تھے شیخ ابن سکینہ رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ آتے عرض کرنے حضور اے معاملہ ہے میں بڑا پریشان ہاں اس پیر کامل نے فرمایا اچھا اے دسا تیرے ذہن دے وچ نبی پاک دی معراج دے حوالے نال کوئی گال کھٹک دی ہے عرض کیتے حضور کھٹک دی تے ہے میں بڑا پریشان تھی نا ہم کہ اتنا خربے سالیں دا سفر ہے سرکار چند سیکنڈ دے وچ کیویں طے کیتے نے میں پریشان ہم شیخ ابن سکینہ رحمت اللہ تعالی علیہ نے فرمایا تے کو مبارک ہوئے رب نے تیری پریشانی دور کیتی ہے تے تیرے نال اے واقعہ کرا تے رب نے تے کو دسائے کہ اگر تو 7 سال دا عرصہ گزار تے واپس ولی تے تیری اوہ جمعے دی دیوار ہے اوہ مسلے لاتے ہن اوہ کپڑے لاتے ہن سب کچھ مچھلی بھی تیری اوہ تیار ہے اوہ جمعے دی دیوار ہے مسجد دے وچ آئیں 7 سال دا عرصہ گزار تے آئیں حالی تک کوئی لمحہ تبدیل نہیں تھیا اگر تیرے واسطے تبدیل نہیں تھیا تے سرکار تے او ذات ہیں جیڑی کائنات دی جان ہیں جب تک جان ہے کائنات چلتی رہندی ہے جلے جان اس دنیا تو چلی گئی ہے نظام رک گئے کائنات رک گئی ہے جان ولا آئی ہے کائنات ولا چل پئی ہے جان ولا آئی ہے کائنات ولا چل پئی ہے محبوب علیہ السلام تے ہی مثال کو سمجھان واسطے ایک بئی مثال دیکھو ہی شاہ کو سمجھان واسطے جی میں اچانک ایک بھری ہوئی کیسٹ ہوئے ناچ شریف لگی پی ہوئے تے او بجلی دے ہوتے ہوندی سیٹنگ ہوئے بجلی اچانک ونے پی ریل اتھیں رک وینی ہے بجلی ونے بھی ریل اتھیں رک وینی ہے جن جے ویلے بجلی اندھی ہے ریل اتھوں چل دی ہے
بغیر تشبیہ بغیر تمثیل دے محبوب جویں او بجلی ہی ریل دے واسطے جان ہے، جان آئی ہے تے ریل چلی ہے، ایویں سرکار ہی کائنات دی جان ہیں، کائنات دے وچ موجود ہیں تے کائنات چل دی پئی ہے۔ جلے سرکار ہی کائنات تو لا مکانہ تے چلے گیا ہن، کائنات دا وقت تے لمحہ رک گیا ہا تے محبوب علیہ السلام دی او ذات ہیں۔ اللہ رب العالمین اج بھی اگر کائنات چل دی پئی ہے صرف اور صرف محبوب دی ذات ہی کائنات دے وچ موجود ہے، محبوب دا صدقہ ہے تے کائنات چل دی پئی ہے۔ نبی پاک علیہ السلام جلے معراج والی رات براق دے اوتے بیٹھے نا، آقا علیہ السلام براق دے اوتے بیٹھے، جنتی لباس پاتا ہویا ہے، جبریل براق دی مہر پکڑے ہوئے ہیں، لگام پکڑی کھڑے ہیں، فرشتے چدھاروں کھڑے ہیں تے او آقا علیہ السلام دی ذات دلہا بڑے ہوئے براق دے اوتے سوار ہیں۔ آقا علیہ السلام دی اکھا مبارک دے وچوں اتھرو آئے حسین کہ اج میں براق دے اوتے سوار ہاں، دلہا بڑیا ہویا ہاں۔ اگر سارے علاقے دے وچ کوئی اگر گھوٹ بڑے تے گھوٹ بڑھتے جنہیں گھوڑی دے اوتے بہنے یا اپنی سواری دے اوتے بہنے ہندے رشتہ دار آدن سبحان اللہ کہ جا سوہنا لگدا پہ، بھیڑ آدھی ہے سبحان اللہ میرا ویر کہ جا سوہنا لگدا پہ، ماں آدھی ہے سبحان اللہ میرا لال کہ جا سوہنا لگدا پہ، والد آدھے سبحان اللہ میرا بیٹا کہ جا سوہنا لگدا پہ، لیکن جج ویلے میرا نبی معراج دے اوتے سوار ہیں، نہ میرے نبی پاک دی کوئی بھیڑ ہے، نہ میرے نبی پاک علیہ السلام دی کوئی والدہ ہے، والدہ حیات ہیں، نہ آقا علیہ السلام دے والد ہیں، نہ نبی پاک دا شفیق چچا جناب ابو طالب ہیں، جنہیں سرکار براق دے اوتے سوار تھے حسین، اکھان دے وچوں اتھرو آیا حسین کہ اج میری والدہ ہوئے ہاں میں کو دیکھتے سبحان اللہ آکھے ہاں، میرا والد ہوئے ہاں میں کو دیکھتے سبحان اللہ آکھے ہاں، میرے یار دوست ہوئے ہاں میں کو دیکھتے سبحان اللہ آکھے ہاں۔ اللہ رب العالمین نے محبوب دے غم کو گوارا نہیں فرمایا، اللہ تعالیٰ نے فرمایا محبوب پریشان نہ تھی وہ، آج اگر کوئی تو کو دیکھتے سبحان اللہ آکھڑ اللہ کہنی میں رب دی ذات فرمیندی ہاں سبحان اللذی اسرا بعبدہ، محبوب میری ذات پاک ہے جائے تو کو معراج کروائی ہے، یعنی کوئی سبحان اللہ آکھڑ اللہ کہنا ہاں، جنہیں کوئی سبحان اللہ آکھڑ اللہ کہنا ہاں، رب نے خود سبحان اللہ آکھ دے محبوب دے کو دلاسا عطا فرمائے۔ محبوب کو معراج کیوں کروائی گئی ہے، وجہ کیا تھا؟ یہ ہے میرے نبی پاک دی 63 سالہ زندگی دے وچ ایک سال انجا ہے جے کو حزن دا سال آکھیا وینے، غم دا سال، غم دا سال آکھیا وینے۔ کیوں آکھیا وینے؟ کیونکہ ہوں سال میرے نبی پاک دا شفیق چچا جناب ابو طالب فوت تھی گیا نا، میرے نبی پاک دی کچھ دیواریں دے بعد نبی پاک دی گھر والی حضرت اما خدیجہ الکبریٰ فوت تھی گیا ہن، اچانک ایک فوت کی تھی وے، یعنی اگر کوئی بندے دا کوئی سہارا ہی نہ ہوئے دنیا دے وچ ظاہری طور تے، نہ والدہ ہوئے نہ والد ہوئے نہ بھیڑا ہوئے نہ بھیڑی ہوئے، کوئی سہارا نہ ہوئے، ایک چاچا سہارا ہوئے، وہ چاچا بھی اس دنیا تو چلیا ونے تے سرکار علیہ السلام دا کتنا غم دے پہاڑ تھے ٹوٹے حسین، آقا علیہ السلام کتنے غمگین تھے حسین، ایک غم حالی باقی ہا، دوجا غم حضرت خدیجہ الکبریٰ دے فوت تھی مرتے تھے۔ حضرت خدیجہ الکبریٰ او ہے میں اگر پلدا پیا تے اسلام دے ہوتے پلدا پیا، تساں اگر پلدے پیو تے اسلام دے ہوتے پلدے پیو۔ حضرت اما خدیجہ الکبریٰ او ذات ہیں جڑی اسلام کو پلیندیا رہ گئے نا، جڑے اسلام کو پلیندیا رہ گئے نا۔ آقا علیہ السلام اپنی باقی ازواج دے سامنے حضرت خدیجہ الکبریٰ دا ذکر فرمینے ہن، جے تک حضرت خدیجہ الکبریٰ حیات ہن سرکار نے بئی شادی نہیں کی تھی، بئی ابیہ نکاح نہیں فرمایا، جنہیں حضرت خدیجہ الکبریٰ اس دنیا تو چلے گئے ولا سرکار نے نکاح فرمائے۔ جناب ابو طالب سرکار دے چچا جان دا انتقال تھے، ہندے بعد نبی پاک علیہ السلام دی زوجہ دا انتقال تھے، کیسا غم ہو سے
میں اگر غمگین تھی وہاں اگر اسا غمگین تھی ہوں ساکو دلاسا دے والے کوئی ہوندے نا سارے رشتہ دار ہومن احباب ہومن یار دوست ہومن آدن یار بڑا غمگین ہیں ہر ویلے غم دے وچ رہنی جولتے کو کوئی فلاں جا دے اتے گھماؤ قدرت دے نظارے دیکھ تیرے سینے دا جڑا بوجھ ہے کچھ ہلکا تھی ویسے ساکو دلاسا دیون واسطے لوگ یہ آتے ہیں جلے سرکار علیہ السلام غم دے وچ ہیں اللہ رب العالمین نے گوارا نہیں کیتا کہ محبوب غم دے وچ رہوے اللہ تعالیٰ نے جبریل کو بھیجے جبریل کو بھیجتے فرمایا کہ اے جبریل وندے میرے محبوب کو آکو محبوب غمگین نہ تھی وہ سارے کول تشریف گھناؤ تو کو قدرت دے نظارے دکھاؤں ساکو تو آکو اپنی قدرت دے نظارے دکھاؤں اس انگو میراج تھئی ہے نبی پاک علیہ السلام جلے میراج علی رات سویر تھئیے رات دا سفر کرتے ہیں سویر تھئیے تے آقا علیہ السلام ایک جادو گزر دے پہ آنے ایک لونڈی ایک کنیز اپنے مونڈے دے ہوتے اٹا چاہتی دے ویندی پہ ہے حضرت نبی پاک علیہ السلام نے ملاحظہ فرمایا کہ اٹا بھی چاہتی ویندی ہے تے اکھان دے وچوں ہنجو بھی وہندی وینی ہے نبی پاک علیہ السلام نیڑے تھن غم خار ہیں آقا علیہ السلام نے پوچھے کیا وجہ ہے روندی کیوں ویندی عرض کیتی ہے کہ میرا مالک کافر ہے میں بیمار ہاں اتو لیٹ تھی گی ہے تے ویسا میں کو میرا مالک مرے سے آقا علیہ السلام نے فرمایا پریشان نہ تھی میں تیری سفارش کر دینا کیسا سوہنا نبی ہے دنیا دے وچ بھی سفارش فرمیں دے کل قیامت علیہ دیوار بھی سفارش فرمیں سے دنیا دے وچ بھی بخشوے نے قیامت علیہ دیوار بھی بخشوے سے آقا علیہ السلام نے فرمایا جو میں تیری سفارش کر دینا نبی پاک علیہ السلام اس کافر دے دروازے تے گن دروازہ کھڑکا نے کافر دروازہ کھلے نے باہر دے اندے سوہنا محبوب ودوہا والا چہرہ چمکیں دے سامنے کھڑے نے حیران تھی گئے پریشان تھی گئے آدھے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آج تک اتھا کہنے وے ہی محلے دے وچ کہنے وے ہے آج کی میں آگے ہو نبی پاک علیہ السلام نے فرمایا تیری لونڈی دی سفارش کرن واسطے آیا بیمار ہے ہی کو کچھ نہ آکھیں بیمار ہے ہی کو کچھ نہ آکھیں او حیران کھڑا ہے کوئی بئی گال دے ہوتے ہوا کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں کو ہی گال دی حیرانی کہنی کہ تو سکی میں آئیو میں کو حیرانی ہی گال دے ہوتے ہیں تھوڑی دیر گزر دی او اندر وینے وند انجیل شریف یا تورات شریف چاہتے اندے ایک ورق کھولتے نبی پاک دے سامنے پیش کرنے تے عرض کرنے سونا اتھا دیکھو ملاحظہ فرماؤ پڑھو کیا لکھیا پہ ہوندے وچ لکھیا ہو یہاں کہ جس رات آخری اللہ دے نبی کو میراج تھی سے تے سویرے جنہیں وہ سویر تھی سے اللہ دا وہ آخری نبی ایک لونڈی دے اٹے دی تھیلی اٹے دی بوری اپنے مونڈے دے ہوتے چاہتے غیر مسلم دے دروازے دے ہوتے حسن اتھو میں کو پتہ لگ دے کہ آخری نبی او تسا ہو سونا حالی تک تے کافر ہم ہون تو چہرہ دیکھ دیم تو نشانہ دیکھ دیم کلمہ پڑھاؤ اپنا غلام بڑھاؤ تے میں کو مسلمان کر کھلو یعنی میرے نبی پاک علیہ السلام دے میراج دے صدقے اس کافر کو کلمہ نصیب تھی نے او آقا علیہ السلام دی ذات ہے آج دی دیوار 27 رجب ہے جیڑی رات گزری ہے ہی رات کو نبی پاک کو میراج تھی ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ دعا ہے علماء فرمیندے کہ سرکار بڑا سفر کر گئن عرش تو اگے چلے گئن بڑا کمال ہے لیکن ہی تو وڈا کمال ہے کہ سرکار ولا ہی دنیا دے وچ تشریف گھنتے آ گئن یعنی امت کو ولا بھی کلہ نہیں نے چھوڑیا کون ہے جڑا اتنی وڈی نعمت پاتے ولا واپس آ وندے یہ محبوب ہیں جڑے امت دے غمخار ہیں امت دی خاطر ولا واپس آ گئن کاش اساں امت کو بھی سرکار دا لحاظ کرن دی سرکار دا ادب کرن دی سنتیں دا احترام کرن دی توفیق عطا فرماوے آمین بجاہ النبی الامین وما علیہ الا البلاغ المبین سنتا پڑھ